لله الحمد لله وكفى الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر
بينكم وتكاثر في الأموال والأولاد. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی اقدس و اطہر و اعلیٰ اور بالاواس جڑا لفظ دشمن ہے یہ دے 4 حروف نے. دال شین میم اور نون. جویں لفظ دشمن دے حروف 4 نے ایویں زندگی دے اندر انسان دے دشمن بھی 4 نے. پہلے دشمن دا نام دال تو شروع ہوتا ہے, دوسرے دا نام شین تو شروع ہوتا ہے, تیسرے دا نام میم تو شروع ہوتا ہے اور چوتھے دا نون تو شروع ہوتا ہے. دال تو دنیا, شین تو شیطان, میم تو مال تے نون تو نفس. اے 4 بندے دے دشمن. دنیا بھی بے وفا ہے, شیطان بھی بے وفا ہے, اور مال بھی بے وفا تے نفس بھی بے وفا. انہاں 4 جو پہلے دوواں دا آپس اندر گہرا تعلق ہے دنیا دا اور شیطان دا, کیونکہ شیطان دنیا دے وچ ہے, آخرت وچ نہیں ہونا. اگوں پھر شیطان دے 2 جال نے انسان کو پھسان لئی 2 ہتھیار نے. پہلا ہتھیار مال دا, تیرا مکان بڑا بڑا ہونا چاہیے, تیرے کول کار بڑی عالی شان ہونی چاہیے, تیرا بنگلہ بڑا زبردست ہونا چاہیے, تو جناب بڑا سوٹٹ بوٹٹ تینوں بننا چاہیے, مال تیرے کول وادھو ہونا چاہیے. پہلے شیطان اے ہتھیار بندے تے سٹدا ہے تے پھر بندہ مال دی ہوس وچ آخرت بھول جاتا ہے. مال جمع کرتا ہے تے جدو مال آ جاتا ہے تے پھر شیطان کہتا ہے ہن تینوں ٹینشن کر دیئے, ہن عیش کر, موج کر, جڑی لڑکی پسند آوے مال دے کے خرید لے, جڑی محفل پسند لگے پیسہ لا کے خرید لے, جڑا بندہ تیرے تو اونچا نکلدا ہے پیسے دے کے مروا لے.
پہلے مال والا ہتھیار استعمال کرتا ہے، جدو مال آ جاتا ہے پھر نفس والا ہتھیار استعمال کرتا ہے۔ نتیجہ یہ نکلتا ہے کہ بندہ اپنے نفس دی من مانی کردا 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 مر جاتا ہے، تو جدو قبر وچ جاتا ہے نہ قبر وچ دنیا آتی ہے، نہ شیطان آتا ہے، نہ مال آتا ہے، نہ نفس آتا ہے۔ اتھے پھر انسان نو کلے نو حساب و کتاب دینا پڑتا ہے۔ میرے محترم بھائیو، جڑی دنیا اور شیطان اللہ نے انہاں دونوں تو حقارت دا ذکر کیتا ہے، انہاں دونوں تو نفرت دا ذکر کیتا ہے کہ تواڈے دل وچ انہاں دونوں دی نفرت ہوے، حقارت ہوے، بے رغبتی ہوے۔ وہ دی وجہ یہ ہے کہ یہ متبادل کوئی نہیں، تے اگلیاں دو چیزاں جڑیاں نے وہ آخرت وچ بھی ہونیاں نے، مال بھی آخرت وچ ہونا ہے تے نفس بھی آخرت وچ ہونا ہے۔ اس واسطے اللہ تعالیٰ نے انہاں دونوں چیزاں نو سدھارن دا طریقہ بیان کیتا ہے۔ مال حرام نو حلال کیویں کیتا جائے گا، نفس اگر برا ہے تو اس برے نفس نو اچھا نفس کیویں بنایا جائے گا، یہ طریقے اور یہ ضابطے اللہ نے کتاب مبین اندر ذکر کیتے ہیں۔ میں آج کے خطبہ جمعۃ المبارک دے اندر تو ہارڈے سامنے بعون اللہ تعالی انہاں چارہ چیزاں دے متعلق گفتگو کرنی ہے۔ گفتگو میں کرنی ہے تے تسی بھی کام چار ہی کرنے، کنے کام کرنے؟ بولو چار۔ پہلے سننا ہے، پھر سمجھنا ہے، پھر عمل کرنا ہے، تے پھر اپنے کول نہیں رکھنا، اس پورے جمعے نو اگے بھی پہنچا دینا ہے تاکہ اور بھی لوگ راہ راست پہ آ جائیں۔ تو آئیے توجہ کیجئے، غور کیجئے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے کو دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تو سادی پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نادر ہونے والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا فَذَرِ الَّذِينَ اتَّخَذُوا دِينَهُمْ لَعِبًا وَلَهْوًا وَغَرَّتْهُمُ الْحَيَاةُ الدُّنْيَا وَذَكِّرْ بِهِ أَن تُبْصَلَ نَفْسٌ بِمَا كَسَبَتْ لَيْسَ لَهَا مِن دُونِ اللَّهِ وَلِيٌّ وَلَا شَفِيعٌ۔ فرمایا ہے میرے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جی، وَذَرِ الَّذِينَ چھوڑ دیو نہ لوگانو، وَذَرِ الَّذِينَ انہاں لوگاں تے دعوت دا اثر نہیں ہو سکتا، انہاں لوگاں تے تقریراں دا اثر نہیں ہو سکتا، انہاں لوگاں تے جمعیاں دا اثر نہیں ہو سکتا، جتنی مرضی بات و نصیحت کرتا رہے میرے سوڑے آؤ،
انہاں لوگاں نو چھوڑ دے کوئی فائدہ نہیں محبوبہ اللہ کیڑے لوگ نے فرمایا الذین اتخذوا دینہم لعبا ولعبا فرمایا جنہاں لوگاں نے دین نو مذاق بنا لیا جنہاں لوگاں نے دین نو تماشا بنا لیا جنہاں لوگاں نے دین دا مذاق اڑانا شروع کر دیتا اے فیس بک دیکھو ہاں اے کئی مسلمان نوجوان دین دا مذاق اڑا کے ویڈیو بنا کے نیٹ تے دے دے نے تاکہ لوگ ہنس کے زیادہ ساڈے تو متاثر ہو چار بندے پیچھے کھڑے نے امام بن کے اگے کھڑا ہے تے امام جدو سجدے دی حالت اندر چلا جاتا ہے تے پیچھوں چوہاں بندیاں دے وچوں کوئی بندہ امام کو چھیڑدا ہے اودے نال غلط حرکت کردا ہے تے وہ امام وچ ہی نماز دے سجدے چوں کھڑا ہو کر انہاں نوں کٹن ڈے پیندا ہے اے ویڈیو بنائیے اے نیٹ تے چاڑیے کیوں تاکہ لوگ زیادہ ویکھن اے کسی نے نہیں ویکھیا کہ دین دا مذاق اڑایا جا رہا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا حضرات تیزی وقار غور کرتے جانا ذرا فرمایا فَذَرِ الَّذِينَ اتَّخَذُوا دِينَهُمْ لَعِبًا وَلَعِبًا محبوبہ دفع کرو انہاں لوگاں نو کوئی وہ جس نبی دے ذمہ اللہ نے لایا ہے کہ سونیا تسی پوری دنیا دے لوگاں دی اصلاح کرنی ہے اس نبی نو اللہ کہہ رہے نے سونیا چھڑ دے انہاں دی اصلاح دی لوڑ ہی کوئی نہیں ایڈے گندے نے سیدھے ہو ہی نہیں سکتے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا میں 2-4 دن پہلے دیکھ رہا سا ایک بدبخت نوجوان دعا کرتا ہے کہتا یا اللہ مال دیتا مال دے کے لے لیا یا اللہ میرے کاروبار دیتا کاروبار دے کے لے لیا تے بیوی دیتی تے دے کے بھولی کے آئے وہ کدوں واپس لے لیا صرف مذاق بنا رہا ہے دعا کی جا رہی ہے مذاق کیتا جا رہا ہے شریعت کا مذاق اڑایا جا رہا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا بلکہ ایک بندہ تے سپیشلی رن مرید دے نام تو معروف ہے اور وہ کہتا ہے ماما ٹھنڈیاں چھاواں نہیں بڈھیاں ٹھنڈیاں چھاواں وہ کہتا ہے جو کچھ ہے بڈھی وچے ماں کی شایا ماں کوئی شایا اللہ دا قرآن پڑھیا پہ ہے اللہ فرماتے ہیں ماں دی عزت کرو اپنے والد کا احترام کرو یہ صرف دین دا مذاق اڑایا جا رہا ہے کہ میں فیمس ہو جاواں مینوں ویوز زیادہ پین مینوں گوریاں والوں ڈالر بہت لبن اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کرتے جانا ذرا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال پیار نال دل دیاں تختیاں دل کر کے لے جاجدہ جمعوں فرمایا فَذَرِ الَّذِينَ اتَّخَذُوا دِينَهُمْ لَعِبًا وَلَعِبًا فرمایا محبوبہ انہاں نو سمجھانا انہاں نے دین نو مذاق بنا لیا ہے تے اللہ سونے دین دا مذاق کیوں ڈال لگ پہنے وجہ کی بڑی گے فرمایا فَغَرَّتُهُمُ الْحَيَاةُ الدُّنْيَا فرمایا اصل وچ دنیا دی زندگی نے نال دشمنی کر لئیے دنیا نے نال دھوکے وچ پا دیتا ہے انہاں سمجھیا جو کچھ سارا کچھ دنیا دے اندر اللہ اکبر اللہ میں قربان جاواں دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے نے الذین یستعدون الحیات الدنیا فرمایا وہ لوگ جڑے دنیا دی زندگی نال محبت کر بیٹھے نے جڑے دنیا نال پیار پا کے بیٹھ گئے نے اللہ اکبر اللہ تے پھر ہویا کیے جدو دنیا نال پیار پا لیا تے نتیجہ کی نکلیا فرمایا بایا سدون عن سبیل اللہ پھر لوگاں نو اللہ دے رستے تو روکن لگ پینے لوگاں نو دین تو دور کر لگ پینے لوگاں نو دین
حدیث تو منع کر لگتے نے قرآن نہیں سنتے اور بڑا کچھ سنتے نے قرآن نہیں سناتے اور بڑا کچھ سناتے نے 2 گھنٹے دی تقریر وچ قرآن دی ایک آیت بھی نہیں پڑھتے وَيَصُدُّونَ عَنْ سَبِيلِ اللَّهِ اللہ دے رستے تو لوگاں نو روک دے پہنے جتے لوگ وَيَبْغُونَهَا عِوَجًا دین دا نباتا ہوڑ کر کے دین تو الگ ہوتے پھر دینے دین وچ کیڑا بم تلاش کر دینے دین اندر کجر بھی تلاش مولی صاحب اے کوئی لبنا دیس جد وچ سود دا کوئی ذکر ہوئے کہ جائے مولانا میں تو انو بڑا وڈا دے دلوار دیاں گا کوئی لبنا جد وچ سود دا کوئی لب جائے کہ جائے نا اللہ خواب پر اللہ دیکھو نا جی ٹول بھی بجانا تے جائے مارا موٹا ٹھمکا جلگ جاتے دے وچ حرج کی گئے تھوڑا بہتا جی ٹپ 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 ہوئے تے کادا حرجے مولانا جی ہر تبل ڈرامہ بیخ لیا تے کڑا گناہ کر لیا ہے ہر تبل ڈرامہ بیخ لیا تے کڑی غلطی کر لئے نا ایج دے مارے موٹے ڈرامے تے بیکھے جا سکتے نا فرمایا بھائیا تو گناہ عواجا دین وچ ٹیڑا پن تلاش کر دینے ادھر تے ادھر پکھ ڈنڈیاں وال پچھے پھر دینے سیدھا رستہ دین غریب دا چھٹی پھر دینے فرمایا خدا اللہ کو اکبر اللہ توجہ کر اللہ اللہ انج دے لوگاں کو بچا کے رکھے اللہ سانو اپنے دین دے رستے تے قائم رکھے اللہ کو اکبر اللہ نا محبت کریا کر دنیا نال جے محبت کرنی ہے تے رب نال محبت کریا کر اللہ کو اکبر اللہ جے پیار کرنا ہے تے محمد رسول اللہ نال کریا کر جے دل وچ محبت بٹھانی ہے تے کملی والے تے بٹھایا کر دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں سونا ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں میرے نبی دی زبان میرے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں اللہ اکبر محبت ہی کرنی ہے نا دل وچ پیار ہی بٹھانا ہے نا اللہ تے رب دے قرآن دا بٹھایا کر دل اندر محبت ہی بٹھانی ہے تے میرے نبی دے شہر مدینے دی بٹھایا بڑے دن ہو گئے نا آج دل کردا مدینے دا ترانہ بول جاواں دل وچ پیار بٹھانا ہے تے مدینے دا بٹھایا کر دل وچ محبت رکھنی ہے تے مدینے دی رکھیا کرنا اللہ اکبر اللہ توجہ کرنا اللہ والا مدینے دی گل کردا ہے اللہ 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 کی کہندے نے ہمیں چلتے چلتے قرار آ گیا ہے ہمیں چلتے چلتے قرار آ گیا ہے مدینے کا
بہار آ گیا ہے ہمیں چلتے چلتے قرار آ گیا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ میری گھر تو سادے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الذین یستحبون الحیاة الدنیا ویصدون عن سبیل اللہ ویبغونها عوجا ضلال بعید اللہ کو تیسرا مقام اللہ دے قرآن دا یہ سورہ الحدید ہے آیت نمبر 20 انہی میں کہہ دینا اور 20 مقام اتنی فلانے بندے نے اللہ نے آیت نمبر 20 ویچ 20 مقام چھڑیے اللہ رب العزت فرماتے نے فرمایا اعلموا انما الحیات الدنیا لعب ولهو وزینۃ وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد فرمایا کائنات نے دنیا کی زندگی کی ہے اللہ نے 4 مرحلے بندے دے بیان کیتے نے 4 ہی دشمن نے تے زندگی دے مرحلے بھی 4 ہی نے کیڑے کیڑے فرمایا اعلموا جان لاؤ خبردار دلتیاں تختیاں تے نوٹ اللہ کی نوٹ کر رہی ہے فرمایا انما الحیات الدنیا ہے دنیا کی زندگی کی اللہ کی ہے فرمایا لعب ولهو پہلے نمبر تے کھیل تماشا ہے جدو بچہ چھوٹا جا ہوتا ہے نا کھیڑی جاتا ہے کھیڑی جاتا ہے کھیڑی جاتا ہے جدو تیرے ویکھو کھیل رہا ہے رات ویکھو کھیل رہا ہے باہر جا رہا اپنا پوچھ دیئے کتنے چلا میں کھیڑن چلا ہوا ہر وقت کھیڑی جاتا ہے زندگی دا پہلا مرحلہ کھیل جاتی اگلا مرحلہ کیے فرمایا وزینۃ دنیا دی زندگی دا دوسرا مرحلہ بندے دے سونے ہون دا عمر جناب جدو 25 سالہ تو ٹپ جاتی ہے نا جوانی چڑھ جاتا ہے پھر ہر ویلے شیشے اگے کھڑا رہتا ہے کدی ادھروں وال اینو باندھدا ہے کدی ادھروں وال اینو باندھدا ہے نویں نویں کپڑے پاندا ہے نویاں نویاں کریماں لگاوندا ہے تے ہر ویلے شیشے دے کے کھلو کے اپنے آپ نو ویکھدا رہتا ہے میں جتھے جاواں میں سونا لگا میں جتھوں لنگ جاواں لوگ میرے وال ویکھن لگ جان وزینۃ دوسرا مرحلہ تے تیسرا مرحلہ کیڑا ہے وتفاخر بینکم پھر تیسرا مرحلہ فخر دا آ جاتا ہے 35-40 سالہ دولتے لگتا ہے نا دوڑیاں سے جان آ گئی ہے ہر گلابی رخسار بن گیا نے یہ رخسارات تے گلابی آ گئی ہے نا یہ جناب ہاتھ سرخ ہو گیا نے کہتا میں بڑی دنیا پھری ہے میں بڑے بڑے لوگوں کو جانتا ہوا میں پتھر تے مارا پیر تے پتھر دبا کر کے رکھ دیواں میں لڑ پواں تیرے نال میں مار کے مکا تیرا منہ توڑ دیواں میرے چ بڑی طاقت ہے میرے چ بڑی پاور ہے لڑنا ہی میرے نال کھلنا ہی میرے نال وتفاخر بینکم فخر کرتا پھرتا ہے غرور کرتا پھرتا ہے اپنی جوانی تے تڑاؤندا پھرتا ہے یہ تیسرا مرحلہ ہے تے پھر چوتھا مرحلہ آخری شروع ہو جاتا ہے وہ کیڑا مرحلہ ہے وتکاثر بینکم وتکاثر فی الاموال والاولاد جدو پجامہ تو ٹپدا ہے جوانی ڈھلن لگ جاندی ہے منہ تے چنگا پہن لگ جاندیاں نے اودوں خیال آندا ہے ہائے ہائے میں تے موجاں وچ ریا کمایا کچھ نہیں 5 بچے ہو گئے 6 بچے ہو گئے 7 بچے ہو گئے اینا کتوں کھانا ہے میں مر گیا تے پیچھے انہاں دا کی بننا ہے پھر دولتاں کٹھیاں کردا ہے نہ حلال
تیریاں امیداں نہیں مکدیاں زندگی چار شیاں بس اللہ اکبر اللہ میں قربتائیں دی اللہ والا کیتا ہے اللہ اللہ دنیا نہیں بڑھتی بندے دی ایویں بندہ جانی دنیا دا ایتھے لوگ بڑائی پھر دینے ایتھے اڈا فانی دنیا دا کل وارث تو قصور اندر چار بھرا قتل ہو گیا زمین دے پیچھے چار بھرا مر گیا زمین دے پیچھے ابا بھی مر گیا زمین دے پیچھے لڑائیاں تے جھگڑے گولیاں تے کیس بھرا بھرا نو مار رہی ہے بھرا بھرا نو قتل کروا رہی ہے بھرا بھرا دے بچے کڈنیپ کروا رہی ہے بھرا بھرا دے قتل دے منصوبے بنا رہی ہے روڑا کعب ہے او ٹوئے ٹپے میری ایک کہے دھرتی میری دوجا کہے نہیں دھرتی میری دھرتی نے جواب دیتا میاں ایتا تو میں وچ اندھیرے نہ میں ایدیاں نہ میں اودیاں ایتا تو میں بندے میرے نے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار اللہ دی ذات دنیا کو بے رغبتی اختیار کرن دی توفیق عطا فرمائے پیار نہ پاؤ دنیا نال محبت نہ کرو دنیا نال کوئی فائدہ نہیں اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرتے جانا تے بندے دا دوسرا دشمن کون ہے شیطان کون ہے اور سارے کون ہے شیطان اللہ فرماتے ہیں ان الشیطان لکم عدو فاتخذوہ عدوا فرمایا کائنات دے لوگو شیطان تواڈا ازلی دشمن ہے اینو اپنا دشمن سمجھیا جے اینو اپنا سجن سمجھیا جے اینو اپنا بیٹی نہ سمجھیا جے یہ کدی بھی تواڈے نال سجن والیاں گلاں نہیں کر سکدا یہ کدی بھی تواڈا اپنا نہیں ہو سکتا یہ جدوں بھی مارے گا ڈنگی مارے گا یہ جدوں بھی کرے گا نقصان ہی کرے گا یہ جدوں بھی سوچے گا تواڈے بارے گندا سوچے گا اللہ اکبر قرآن پاک اندر اللہ نے 9 یا 10 مقامات تے بار بار کیا انہو لکم عدو مبین شیطان تواڈا کھلا دشمن ہے ایڈا بات دشمن ہے کہ دی دشمنی نہیں دلیل دی لوڑی کوئی نہیں بڑا بڑا دشمن ہے فیصلہ بادیا مسجد عائشہ وچ جمعہ پڑھن واسطے آن والے میرے پیرا جڑا شیطان ہے نا ایتیاں دو قسماں نے کئی شیطان جنہاں وچوں ہوندے نے تے کئی شیطان بندیاں وچوں ہوندے نے فرمایا قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس فرمایا کئی شیطان جنہاں وچوں تے کئی شیطان انساناں وچوں جڑے جنہاں وچوں نے ہے جو بھی خطرناک نے پر جڑے انساناں وچوں نے او زیادہ خطرناک نے او دی بجائے دے جڑا شیطان جنہاں وچوں ہے نا او نے کدی باں تو پھڑ کے نہیں آکھیا تینوں شراب پلاواں او نے کدی باں تو پھڑ کے نہیں آکھیا گانے سنن چل گئے او نے کدی بالو تو پکڑ کے نہیں آکھیا زنا کر کے جڑا بندیاں وچوں شیطان ہے نا او پھڑ کے بندے نوں باہوں لے جاندا ہے برائی وال او کھچ کے بندے نوں لے جاندا ہے زنا وال تے پھر کام بھی بندے تے نہیں دیاندا اللہ اکبر دا دعا کریا کر اللہ دی ذات ہے جس
دشمن کو مینوں تینوں بچا کے رکھے اللہ دے حضور دعا کریا کر دے آکھیا کر سانو تیریاں پناہاں دی لوڑ مالکا سانو تیریاں پناہاں دی لوڑ مالکا ملی بیٹھا شیطان ہر موڑ مالکا تو ہی پالنا ہے اللہ تو ہی پالنا ہے کیویں تیرا بوا چھٹا میں تیرے بوبے وچ پے کے لکیراں کٹا میں دیواں اکھیاں دا پانی بھی نچوڑ مالکا سانو تیریاں پناہاں دی لوڑ مالکا اللہ اکبر اللہ توجہ کرنا اللہ جزی وقار دوجا دشمن ہو گیا بندے دا تے تیسرا دشمن کیڑا انصاف دا تیسرے دشمن تے غور کرنا تیسرا دشمن بندے دا مال ہے تیسرا دشمن بندے دی جائیداد ہے مال کولے تے ہر کوئی دشمن مال کولے تے ہر کوئی مال کولے بڑا دشمن مال کولے تے جناب پتر دشمن مال کولے تے جناب سجن دشمن مال کولے تے ہر کوئی دشمن بڑیا پھردا ہے ایتھے مال دی خاطر بھراواں بھراواں نوں قتل کیتا ہے ایتھے مال دی خاطر پتراں پیو دا قتل کیتا ہے ایتھے مال دی خاطر بچیاں اپنی ماں دا قتل کیتا ہے ایتھے مال دی خاطر بیگماں اپنے خامد مروا دتے نے ایتھے مال دی خاطر گوانڈی مروا دتے نے ایتھے مال دی خاطر یار مروا دتے نے مال بندے دا بڑا بڑا دشمن ہے فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا مال بندے دا دشمن تے جے کول مال کوئی نہیں ٹینشن ہی کوئی نہیں مال ریاضی بھی پاندا ہے پھر ڈر لگدا ہے پھر ایتھے پاندا ہے پھر اتھوں ڈر لگدا ہے پھر ایک ہور جے بنائی سو اوتھے پاندا ہے پھر اتھوں ڈر لگدا ہے پھر دراز چ لگوندا ہے پھر ٹرنک چ رکھدا ہے پھر پیٹی وچ رکھدا ہے پھر ڈر لگدا ہے پھر جناب پھر بینک چ لے جاندا ہے پھر بینک جاندیاں بھی ڈردا ہے تے بینک چ جاندیاں بھی ڈردا ہے ڈری جاندا ہے مال کو جے کول مال کوئی اور ٹینشن ہے وہ نام نہ سن کہندے نے کسے مارے غریب بندے دے گھر چور آ گیا تو ان پتہ لگ گیا کہ چور آ گیا انہیں ہاں خیر ہے ذرا کر لوے جو کرنا ہے وہ بیچارہ کھپدا کھپدا پھریا جدوں کچھ نہ لبیا نا تے وہ کہندا ہے کمڑیا مینوں دنے تو کچھ نہیں لبدا تو رات نوں لبدا پھرنا مینوں کدے دنے کچھ نہیں لبیا تو رات نوں لبدا پھرنا دل لا لے بلکہ میں تیرے نال رہنا اپا دوویں رل کے لبنا کچھ نہیں اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات جزی وقار مال بندے دا بڑا بڑا دشمن ہے دوسرا مقام سنی اللہ دے قرآن دا فرمایا ویل لکل ہمزۃ لمزہ الذی جمع مالا وعددا یحسب ان مالہ اخلدا فرمایا بندہ کی کرتا ہے مال جمع بھی کرتا ہے تے گن گن کے رکھتا ہے 1 لاکھ ہو گیا اور 2 لاکھ ہو گیا اور 3 لاکھ ہو گیا اور 4 لاکھ ہو گیا اور ایک دکان ہے 2 دکاناں گنی جاندا ہے تے خیال کی کرتا ہے یا حسب ان مالہ اخلدا سمجھتا ہے میرا مال کوئی نہیں لے کے جان والا یہ سارا کچھ میرے کم بنا ہے اللہ فرماتے نے پھر ایک وقت جائے گا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها زمین خزانے کٹ کے باہر رکھ دے گی کہ مال دے ٹھگ لگ جان گے تے پھر بندہ رو کے کہے گا وقال الانسان ما لها اے میرا مال ہے جی خاطر میں نمازاں چھڑ دیتیاں جی خاطر میں تہجداں چھڑ دیتیاں جی خاطر میں پیدا کر
بھیجا گیا اور تو چال کڈنا ہے نا روح قبض کرنا ہے نا تے کدی کسی دی روح کٹ لگیا تینوں ترس آیا ہوے تے دسنا وگیا کیا مینوں دو ہے جدیاں تو روح کٹ لگیا ترس آیا ایک عورت دی روح ہے تے ایک بندے دی روح ہے اینا تو دی روح کٹ لگیا مینوں ترس آیا تے رحم آیا کیڑے کیڑے ایڈا ایک ماں اپنے بچے نوں دودھ پلا رہی ہے ماں دی چھاتی نال بچہ لگا تے دودھ پی رہا ہے تے مینوں آکھیا گیا آرڈر دتا گیا جا جا کر کے ماں دی جان کڈ لے ماں دے جسم وچ روح کڈ لے تے روح کڈن لگیا تھوڑا جا میرے دل نوں جھٹکا لگا بیچارہ بچہ دودھ پیا پیندا ہے ماں دی روح کڈ لواں تے بچے دا کی بنے گا ایک اودوں تھوڑا جا دل میرا نرم ہویا تے دوسرا شداد بری ہویا جدوں شداد انہیں اپنی ساری زندگی دا مال اکٹھا کیتا ساری زندگی دا خزانہ جمع کیتا سارا کچھ جمع کر کے بنا کے تینے جنت بنا لئی کیا لگا پتہ نہیں اتھے لبنی ہے کہ نہیں لبنی ایتھے میں آپ تیار کر لئیے رات نے پتہ نہیں دینی ہے کہ نہیں دینی ایتھے جنت میں آپ بنا لئیے ایتھے جنت میں آپ تیار کر لئیے ساری زندگی دا مال اکٹھا کر کے جنت کہندا میں بنائیے تے جدوں دے وچ قدم رکھن لگا عرشاں والے رب نے فرمایا ملک الموت ایک قدم وچ ہووے تے دوجا پار ہووے جان کڈنا روح کڈنا تے جسم وچ جان کھچ لینا تے ملک الموت کہندے نے میں تے جدوں دی روح کڈن لگا نا تے مینوں تھوڑا جا ترس آیا ساری زندگی دا جو مال کھپا دیتا ہے تے چلو کو دو چار دن وچ عیش کاری لیندا تے چنگا سی اللہ فرماتے نے ملک الموت گل سن لے تینوں نہ توبہ تے ترس آیا ہے میں رب ہاں واقف عالم الغیب آخر میں تینوں چھپیاں گلاں دساں اللہ کی گل فرمایا ماں جڑی سی جڑی ماں اپنے بچے نوں دودھ پلاندی پئی سی نا اودی چھاتی نال جڑا بچہ دودھ پیندا پیا سی نا جدی تو جان کٹی اے جڑا بچہ پیچھے بچ جائے بچہ شداد ہے اسے بچے دا نام شداد ہے ماں دا دودھ نہیں ملیا اسی اپنی رحمت دے سائے تے پالیا اسی انہوں کھلاندے رہے اسی انہوں پلاندے رہے ماں کھو کے دولتاں دتیاں ماں کھو کے مال دتا ماں کھو کے مال تے جائیداداں دے دتیاں تے جدوں پیسہ آ گیا مال آ گیا تے سانوں ہی سیدھا ہو گیا ہے کہنا میں جنت بنانی ہے تاں تینوں آکھیا ایک پیر پار ہووے ایک پیر وچ ہووے تے جان کڈ تاکہ قیامت تک آن والے جھوٹے مالداراں نوں پتہ لگ جائے کہ رب مالداراں دا حشر کیویں دا کردا ہے مال دی حیثیت اللہ اکبر اللہ اللہ فرماتے نے فرمایا وقال الانسان ما لہا وقال الانسان ما میں کہ بھی گل سنا کرنا اج بھی سناواں گا اے جڑا تہاڈا فیصلہ باد دینا فیصلہ باد تو شہوبرے بن جاتے ہیں رستے دے اندر ایک شہر آندا ہے جنوں کھڑیاں والا کیا جاتا کئی بندے وچوں آئے بیٹھے ہون گے نا کوئی 25-30 سال پہلے دا واقعہ ہے کھڑیاں والا دے وچ ایک بڑا زبردست ایکسیڈنٹ ہو گیا ہے کچھ بندے مر گئے نے کچھ بندے زخمی ہو گئے نے مر جان والیاں دیاں ڈیڈ باڈیاں چوک کے سائڈ تے لگائیاں گئیاں اللہ اکبر اعلان کر دیتے گئے 2020 نہیں جو چینل تے الرٹ نیوز چل جائے فوناں تے خبراں تے میسج پہنچا دیتے جان سپیکراں دے وچ مساجد اعلان کیتا گیا لوگ ایکسیڈنٹ بڑا بڑا ہو گیا تے اپنی میتاں پچھان کے لے جاؤ نا لوگ آ کے اپنی میتاں لے کر کے چلے گئے ایک پاپا مریا تے شام تک وہ مسجد پئی رہی ہے انہوں کو جان والا نہیں آیا وہ پہچان نہیں کی گئی وہ پہچان نہیں ہوئی اللہ نے پھر کی کیتا ہے شام لوگ رل کر کے آپس اندر پیسے کٹھے کیتے ہیں کسی نے 100 روپیہ دیتا کسی نے 50 روپیہ دیتا اس بابے نے کفن دا کپڑا لیا کیا ہے پھر بابے نو غسل دیتا ہے پھر بابے نو کفن دیتا ہے تے جنازہ پڑھا کے دفن کر دیتا ہے 4 دن گزر جان تو بعد اس بابے دے پتر لبدے پہنچے نے تے پتہ لگا ہے اور جس
نام مال کر بارشاں دا اللہ اکبر فارس سمیہ بارشاں فرماندے نے اللہ فارس شاہ نام مال کر براستاں دا فارس شاہ نام مال کر براستاں دا فارس کر کے مار دائی فارس کر کے مار دائی رب جدو مار دائے ادو لا وارث کر کے مار دائے مریا 15 مربیاں دا وارث سارا دن میت دھوپے پئی رہی ہے 15 مربیاں دا مالک مریا ہے سارا دن ڈیڈ باڈی جناب اتھے دھوپے تے گھٹے وچ پئی رہی ہے 15 مربیاں دا مالک 15 مربیاں دا وارث لا وارث ہو کر کے دنیا تو ٹر گیا ہے پھر ماننا دشمن ہے کہ نہیں مال بندے دا دشمن ہے کہ نہیں مال بندے دا کچھ سال پہلے دی بات ہے رمضان المبارک دے مہینے دی اندر میں کاموں کی اندر درس دینا ہوئے افطاری دا میں تھوڑا جب وقت پہلے چلا گیا میں ساتھیاں نو آکھا یار جے ٹائم موجود ہے چلو جدانی شہید رحمت اللہ علیہ دی قبر تو آنے جدانی شہید رحمت اللہ علیہ دی قبر تے سی گیا اتفاق کی جدا ہویا ہے ایک روسی قبرستان دے قریب پہنچیا ادھر جناب ایک گڈی آئی ایک ڈالا ہے وہ دے دے جو میت سمیل آ رہی ہے بدبو آ رہی ہے اور جناب وہ دے جسم جو خون پیا ٹپکتا ہے اور دو بندے نکلے نے جناب اس گڈی دے وچوں وہ نہ جناب چکی ہے جو بندیاں نو کہندے نے یار ہاتھ پواویں اوتھے دفن کرنا قبر بنی پئی ہے بدبو نہیں ہے سمیل نہیں ہے خون نکلدا ہے پتہ نہیں بیچاری لاش تے میت کدوں دا مریا ہے کوئی ہاتھ پوان واسطے تیار نہیں سمیل دی وجہ کر کے کوئی نیڑے جان واسطے تیار نہیں تے اللہ دی قسم میرے نال گٹے کھڑے ہو گئے میں سوچیا با مالکا اج تیری میت تو ہاتھ نہیں کوئی پواندا پیا ہے جیاں جائیداداں دے پترا کھڑے کدوں دیاں ونڈ لیندا ہون گیاں میت دا وارث کوئی نہیں بندا اور میت دا اس مٹی دے جسم دا کوئی وارث نہیں بندا تے کانا دے وارث بڑے جم پیندے نے اس مٹی دے بدن دا اس مٹی دے پتلے دا کوئی وارث نہیں بندا جائیداداں دے بڑے وارث اٹھ پیندے نے وہ کہندا میرا بھی حصہ بندا ہے وہ کہندا میرا بھی حصہ بندا ہے مینوں بھی دے دیو نہیں کوئی وارث بندا تے اس مٹی دے پتلے دا کوئی وارث نہیں بندا اللہ اکبر اللہ فرمانا کہ مال بندے دا دشمن ہے مال بندے دا دشمن ہے آہن رب دے در تے سر نو جھکا آہن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں اوڑے تیری دیا آہن رب دے در تے پگلے زمینہ تے گڈیاں نہ خوصل پگلے زمینہ تے گڈیاں نہ خوصل تے جیباں کفن نال لگیاں نہ ہوسن پگلے زمینہ تے گڈیاں نہ خوصل تے جیباں کفن نال لگیاں نہ ہوسن تیرے بینک بیلنس نہ کرسن وفا پیچھے کم نہیں اوڑے تیری گل دیا آہن رات دے در تے بندے دا مال کیڑا ہے بندے جڑا کھا لیا او تیرا مال ہے جڑا پہن لیا او تیرا مال ہے جڑا اللہ دے سجدے دیتا او تیرا مال ہے باقی کچھ میرا نہیں کچھ تیرا نہیں وارثاں دا جنہ بن لینا ہے یہ تیسرا دشمن ہے تے چوتھا بندے دا دشمن کیڑا ہے اللہ تے محترم چوتھا بندے دا دشمن بندے دا نفس ہے بندے دا اپنا نفس ہے نفس دیاں تین قسماں پہلے نمبر تے نفس امارہ دوسرے نمبر تے نفس لوامہ تیسرے نمبر تے نفس مطمئنہ یہ تین بندے دے وجود وچ نفس ہوندے نے پہلا نفس کیڑا ہے فرمایا ماما نفسی ان النفس لعمارة بالسوء
نوجوانوں دیکھی ہے کہ مجھے اپنے آپ پر بڑا اعتماد ہے، میں بڑا کانفیڈنس ہے. وہ کہتا کانفیڈنس تے کہتا اعتماد. ایتھے رب دا نبی بھی اپنے آپ تے اعتماد دی گل نہیں کرتا. کون یوسف؟ سونا یوسف، خوبصورت یوسف ہے. جناب زلیخا بلایا برائی وال. زلیخا کیا اے یوسف میری جوانی تیرے لئی، اے یوسف میرا حسن تیرے لئی، میرا شباب تیرے لئی، میرا میک اپ تیرے لئی. آج یوسف آنا کہے زلیخا یوسف میاں، کہے زلیخا یوسف میاں اتے سانو پیار تہاڈا. یوسف کہے زلیخا تائی سانو پیار اللہ دا. کہے زلیخا یوسف میاں، کہے زلیخا یوسف میاں تیرے دند چمبے دیاں گلیاں. یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں. آ یوسف میں شباب میں شنگار تیرے لئی کیتا ہے. تے جناب یوسف فرماندے نے نا نا بی بی نا نا مینوں ڈر لگدا ہے. حضرت امام ابن کثیر فرماتے نے جدو جناب یوسف نے فرمایا نا کہ مینوں ڈر لگدا ہے تو نے اپنے پتھر دی مورت وال ویکھیا، اپنا دوپٹا لا کے دے اوتے سٹ دیتا. اونے آکھیا یوسف رونا مک گیا ہے، ہن تے کوئی نہیں ویکھدا، ہن تے پت چھپ گیا ہے، ہن تے میرا رب چھپ گیا ہے، ہن تے معبود چھپ گیا ہے. فرمایا گل سن زلیخا گل سننا، تو لک سکدی ہے پر میں نہیں لک سکدا. مینوں دسنا میں کدھر جاواں؟ اے تیرا پت جدے تے پردہ پا دئیے تے لک جاندا ہے. میرے مالک دی شان اے وے رات دیاں تاریکیاں دے اندر عرش بری تے بیٹھ کر کے کالے رنگ دی کیڑی کالے پتھر تے کالی رات نوں تردی ہووے، او کیڑی نوں ویکھدا بھی پیا ہے، او دے پیراں تے ہاتھ بھی سڑدا پیا ہے. دس نہ زلیخا میں کہڑے پاسے جاواں، دس نہ میں چھپا تے کیویں چھپاؤں. حضرت یوسف برائی تو بچ گئے، جیل چ چلے گئے. جیل جو باہر آئے تے باہر آ کے فرماتے نے بلاؤ زلیخا نوں، لیاؤ زلیخا نوں. زلیخا نوں لیاندا کیا. ہاں دس نہ کی ویکھیا میرے اندر، دس نہ میرے پلو تے کوئی داغ ویکھیا کہ نہیں ویکھیا. تے زلیخا کہندی ہے الان حس حسن حق، ہن حق بازی ہو گیا ہے. او دنیا دے لوگوں میں یوسف نوں پوتر پایا، میں یوسف نوں پاک پایا، میں یوسف دے بدن تے کوئی داغ تک نہیں ویکھیا. تے میں قربان جاواں حضرت یوسف نے نہیں آکھیا ویکھیا تے میں کڈا پاک ہاں، ویکھیا تے میں کڈا صاف ہاں. نا نا جناب یوسف دی عاجزی اٹھ کیجیے. فرماتے نے وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء. اور لوگوں اے نہ سمجھیا جے یوسف آپ بچیا ہے، یوسف کو دے رب نے بچایا ہے. وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء. میرا نفس میں برائی والا کے جان والا ہے، میرا نفس میں برائی وال تھکیلن والا ہے. نفس تے بندے نو برائی وال کھچ کے لے کے جاندا ہے. میں یوسف بھی بچیاں وقت رب دے کرم نال، جے رب نہ بچاوندا تے میں کتھوں بچدا. حضرت سی وقار نفس دی پہلی قسم ہے، اینو نفس امارہ کہندے نے. اے بندے نو برائی والا کر کے جاندا ہے، اے بندے نو گانیاں والا کر کے جاندا ہے. اس نفس دی صلاح کرنی پیندی ہے، اینو صبح شام دے اذکار دی خوراک کھوانی پیندی ہے، اینو رب دی قرآن دی ڈوز دینی پیندی ہے، اینو جناب ذکر اللہ دے انجیکشن لگانے پیندے نے. اس نفس نو پاک کرن واسطے اس نفس نو قرآن دی تلاوت سنانی پیندی ہے. جدو ڈیلی صبح شام دی ڈوز نو دتی جاوے، جدو رب دے قرآن دی تلاوت دی خوراک اس نفس نو دتی جائے، پھر نفس بدل جاندا ہے، پھر نفس لبامہ بن جاندا ہے. نفس لبامہ کیے فرمایا لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ. پھر نفس لبامہ بن جاندا ہے،
پیندا ہے پھر گناہ کر کے پچھتان لگ پیندا ہے پھر برائی کر کے نادم لگ پیندا ہے ہائے میں کیوں برائی کر بیٹھا اوے فیصلہ باتیا کوئی ضروری نہیں کہ بنی امیر تینوں تبلیغ کرے تے تو تا سیدھے رستے تے آنے ایک مولوی رب نے تیرے وچ بھی پا دیتا ہے ایک خطیب اللہ نے تیرے سینے وچ بھی رکھیا ہے ایک عالم رب نے تیرے وچ پایا ہے ایک مفتی اللہ نے ہر بندے دے وچ رکھیا ہے جڑا بندے نوں جھجوڑدا رہندا ہے تے بندے نوں کہندا رہندا یار نہ ہی زنا کردا تے چنگا سی نہ ہی شراباں پیندا تے چنگا سی نہ ہی بدکاریاں کردا تے چنگا سی اے او مولوی ہے اس مولوی دا نام لگا ہے اس خطیب دا نام لگا ہے اس خطیب دے اس نفس دا نام نفس لگا ہے جڑا ہر وقت بندے نوں تبلیغ کردا رہندا ہے برائی دے رستے تو بچاؤ واسطے نادم کردا رہندا ہے تے جدوں سی ڈوز دتی جائیے خوراک دتی جائیے اور اس دوائی وچ کمی نہ پائیے پھر نفس لقامہ تو بدلدا ہے پھر بدل کر کے بڑا اونچا نفس بندا ہے بڑا پاکیزہ نفس بندا ہے بڑا پویتر نفس بندا ہے اس نفس دا نام نفس مطمئنہ ہے اس نفس دا نام نفس مطمئنہ ہے تے جدوں بندہ نفس مطمئنہ حاصل کردا ہے پھر کی بندا ہے فرمایا یا ایتھا النفس المطمئنہ مطمئنہ مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ پھر موت آتی ہے نا تے جان کڈن والا فرشتہ آ کے کہندا ہے آ چلیے بندہ نہیں بولتا نفس بولتا ہے کدھر چلیے وہ کہندا ارجعی الی ربک تیرے رب وال چلیے رب کول پہنچدا ہے اللہ فرماتے ہیں میرے نفس نیک بندے آ گئے ہیں جی دی آ گئے ہیں فرمایا فادخلی فی عبادی وادخلی جنتی جا جنت اندر چلا جا جا تیریاں حورا انتظار کر دیا تیریاں دلہنا انتظار کر دیا دنیا تے بڑے پردے کر لے عورتاں آدیاں سن او پردہ نہیں کر دیا تو پردہ کر لیندا سن دنیا تے پرہنا عجیب لباس اندر عورتاں آدیاں سن انہاں نوں ویکھ کے تو نظر چکا لیندا سن تینوں شرم آندی سی انہاں نوں نہیں سی آندی بڑیاں نظراں چکا لیاں بڑے پردے کر لے چل ہن جنت دے اندر پورا تیرے انتظار اندر اور لڑکیاں تیرے انتظار اندر تیریاں دلہنا تیرے انتظار اندر تو دنیا دا لنڈے دا مال سارا گلیاں زنانیاں جڑیاں میک اپ کر کے اپنے آپ نوں فیشنیبل بنا کے نکل والیاں اے سارا لنڈے دا مال تو دنیا تے چھڈ کے آیا آ ہن تینوں پورا دئیے تو کی حسن ویکھیا ہے آ تینوں حسن اسی دئیے اللہ کیڑا حسن ہے فرمایا جا تیرے واسطے جنت اندر ایڈیاں سونیاں دلہناں نے اگر ایک دلہن اپنا چپٹا زمین تے لہرا چھڈے اودی خوبصورتی دی وجہ تو پوری دنیا تے راتاں بھی روشن ہو جان اور دن بھی روشن ہو جان فادخلی فی عبادی فادخلی جنتی یہ نفس مطمئنہ جن دنیا تے اپنے آپ نے بچا کے رکھیا برائیاں تو آج رب کائنات نے حسن بھی دیتا آج رب کائنات نے انہوں حورا بھی دیتیاں آج رب کائنات نے دلہنا بھی دیتیاں اے دنیا دیا آتا جیسے ایک زنانی تے ہزار ہزار بندے دی نظر فرمایا تے وہ دلہنا دیاں گے کہ جنہاں نہ کسی جن نے دیکھیا ہوئے گا نہ کسی انسان نے دیکھیا ہوئے ایڈیاں پویتر دلہنا ایڈیاں پویتر خوبصورت عورتاں کہتے واسطے نفس مطمئنہ واسطے اللہ سانو اپنے نفس مطمئن بنا دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ